مفسرین نے اس آیت دی تفسیر وچ لکھیا ہے کہ جدوں کوئی مر جائے تو اوہدے اتے مٹی پان لگیاں ایہہ آیت دعا دے طور تے پڑھی جاندی ہے۔ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ۔ لیکن صاحب تفسیر بغوی نے اس آیت دی شرح وچ اک جملہ لکھیا، منها خلقناکم دے تحت، کہ یہ مٹی ہے جس سے اللہ نے آپ کو مجھے خلق فرمایا ہے۔ منها خلقناکم، مٹی سے خلق فرمایا ہے۔ اسی سارے مٹی توں خلق ہوئے ہاں۔ اس خلقناکم دی شرح وچ۔ آپ فرماندے نے کہ جس وقت انسان دا نطفہ باپ دی کنڈ چوں نکل کے ماں دے پیٹ وچ جاندا ہے، تو اللہ دے امر نال فرشتہ زمین دے اوس حصے دی مٹی اٹھاندا ہے، جس حصے تے اوس بندے مر کے دفن ہونا ہوندا ہے، تے او اس جنین دے اتے چھڑکدا ہے۔ توجہ ہے بھائی صاحب؟ جے سمجھ آندی پئی ہے تے اوکے کردے جاؤ تاکہ میں اگاں ٹردا جاواں، نہیں تے مڑ اوتھے اوکے تاں کرنا ہے بھئی جے سمجھ آ جائے۔ فرشتہ اوتھوں اٹھیندا ہے مٹی، جتھے اس بندے مرن توں بعد اوتھوں او مٹی اٹھاندا ہے تے اوتھے چھڑکدا ہے۔ جدوں او چھڑک دیندا ہے تے اللہ فرماندے نے، هو الذی یصورکم فی الارحام کیف یشاء۔ پھر اللہ تصویر بنیندا ہے جیسی چاہے۔ هو اللہ الخالق البارئ المصور الذی خلقک فسواک فعدلک فی ای صورۃ ما شاء رکبک۔ پھر جدوں او بندہ پیدا ہوندا ہے تے او بندہ اپنی زندگی جتھے مرضی گزارے، جدوں او فوت ہووے، او پھر دفن اوتھے ہی ہوندا ہے جتھوں اوہدی مٹی اٹھائی گئی سی۔ منها خلقناکم وفیها نعیدکم۔ ایہہ صاحب تفسیر بغوی نے لکھیا ہے۔ پھر اک برصغیر پاک و ہند دے اندر مفسر قرآن گزرے نے اور صوفی وی سن، قاضی ثناء اللہ پانی پتی رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ آپ اس آیت دی شرح چ فرماندے نے کہ واقعتاً ایسا ہی ہے، تو پھر ایہہ بات اس بات دی دلیل ہے کہ اگر ہر مرنے والا اوتھے ہی دفن ہوندا ہے جتھوں اوہدی مٹی لئی گئی ہے، تے پھر اس گل دی دلیل ہے کہ اکو تھاں توں محمد عربی دی مٹی لئی گئی ہے، نال والی تھاں توں ابوبکر صدیق دی مٹی لئی گئی ہے۔ ایہہ ایڈی کوئی ڈونگھی گل تے کوئی نہیں جیہدے سمجھن واسطے کوئی سانوں بڑا زور لینا پوے، تے گل اتے اتے۔ کیونکہ جناب ابوبکر اس جگہ تے دفن ہوئے نے جتھے رسول اللہ دفن ہوئے نے۔ ہن میں ایہہ نہیں آہندا کہ رسول اللہ دی تے ابوبکر دی مٹی اکو ہائی، پر انج تے آکھنا بندا ہے نا، بھئی ہائی نال نال ہی۔ گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ انج تے آکھنا بندا ہے نا، بھئی وچ بنّا کوئی نہ، سرساہی دا ہی فرق بندا ہے۔ ایدھوں رسول اللہ دی اٹھائی گئی ہے تے نالوں ابوبکر دی اٹھائی گئی ہے۔ کوئی اللہ نوں یار دا یار پیارا ہی ایڈا لگدا ہا، بھئی مٹی وی رب نے وکھری نہیں کیتی، اوتھوں ہی اٹھائی گئی ہے جتھوں یار نوں دفن کرنا۔ واہ بھائی واہ، کیا بات۔ کیوں سجنو؟ واہ میرے مالک، میں تیری ونڈ تے تقسیم توں صدقے جاواں۔ بندیا، کی سمجھنا ایں ابوبکر کون اے؟ بندیاں دی عقل ای چھوٹی اے، ابوبکر دی شان ای وڈی۔ جی بندیاں دی عقل چھوٹی اے، صدیق اکبر دی شان وڈی۔ جاندے نیں وچارے۔